ساڈے مان دے کلہم جذبیاں دی تربت دے انگ اچ کون اے؟ جیو۔ ساڈے مان دے کلہم جذبیاں دی تربت دے انگ اچ کون اے؟ کجھ یار نے جا دل اجمل دا، اس دل دے رنگ اچ کون اے؟ اور الطاف چا بھن کے ویکھیں ہا، ساڈے پیار دی ونگ اچ کون اے؟ تیری واسطے آندے ہائیں ساڈا، تیرے باجھوں جھنگ اچ کون اے؟ بہت اچھے جی۔ واہ جی واہ۔ بہت شکریہ جی۔ اور چنگے دتے نے لگدے رب سائیں، نالے دتے ذہن صراف جئے۔ متھے لگن تھکیڑے لاہے ویندن، خوش فہم ہن صاف شفاف جئے۔ اور بندہ یار وڈیپ توں ڈس سکدا اے، وڈے ظرف ہائنے کوہ قاف جئے۔ خالد دے نال لطیف اجمل، فیصل تے مہر الطاف جئے۔ بہت شکریہ۔ اور جیویں شہر دے ماریاں بندیاں دے مقسوم چوں کل نہ نکلے، جیویں کہیں مزدور دی محنت چوں محنت دے پھل نہ نکلے، اور جیویں میلے اجمل دھوتیاں وی کپڑے چوں مل نہ نکلے، اونجے وانگوں نیت تہاڈی چوں ساری زندگی ول نہ نکلے۔ بہت شکریہ جی۔ اور بکھے رجن تاں پچھلیاں تنگیاں دے لمحات وسار چھڑیندن۔ نبھے دور دیاں امداداں تے خدمات وسار چھڑیندن۔ اور جیویں اجمل چنگیاں کیتیاں نوں کم ذات وسار چھڑیندن، لگے بخت کمینیاں بندیاں نوں اوقات وسار چھڑیندن۔ بہت شکریہ۔ آخری شعر کہ چھڑے جدن وی ذکر بھراواں دا، یوسف دے ویر پݨیندن۔ بھائیوال منافق ہوون جے، مڑ سانجھ تے سیر پݨیندن۔ اور جنہاں لوڑ توں اجمل بھن چھوڑے، سنے ضامناں تیر پݨیندن۔ لکھ لاویے مکھن خوشامد دے، کم ظرف اخیر۔